ایتھے نال بخاری دی حدیث رلا دینا. سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک وقت آنا ہے میری امت دے، اس وقت ایمان اوہی بندہ بچاوے گا، اپنا دین ایمان اوہی بچاوے گا جیڑا بھیڈا بکریاں لے کے غاراں نو چلا جاوے گا. ادا مطلب ہے جڑا اللہ پاک نے او غار والے اصحاب کہف دا قصہ بیان فرمایا ہے، اے محمد کریم دی امت واسطے ضرور سنت چھڈی ہے. اگر کوئی وچ نہیں رہ سکدا تکلیفاں برداشت نہیں کر سکدا، او دا حق بندا ہے پاسے لگا جاوے، لیکن اپنا دین ایمان بچا جاوے، رواج نو کنڈ کر جاوے. دوسرا فرمایا او جنہیں تلوار موڈے تے رکھنی، کیا مطلب؟ معاشرے ماحول دا مخالف بن کے جیوے گا تو جو بھی آوے گی برداشت کرے گا. فرمایا ایک انج دا مجاہد تے ایک انج دا فقیر جیڑا منے ہو جاوے اصحاب کہف وانگوں، یہ دو بندے ایمان بچا سکن گے، اپنا دین بچا سکن گے. اللہ اکبر.